اک نا سوداگر سی تے اوہنے نا اک طوطا قید کیتا ہویا سی۔ تے اک دن نا اوہ ایران چلیا تجارت واسطے۔ تے ساریاں نوں نا، آودے نوکراں نوں، چاکراں نوں پچھدا پھرے بئی میں ایران چلیا، تسی سارے مینوں دسو بئی نا میں تہاڈے واسطے کی لیاواں۔ تے ساریاں نے آودی آودی فرمائش دسی۔ اخیر وچ نا آیا طوطے کول، طوطے نوں آکھن لگا، "یار، توں وی دس، تیری کی فرمائش اے؟ تیرے واسطے میں کی لے کے آواں؟" طوطا آکھدا اے بئی میں صاحب جی کی منگوانا اے، تسی بس میرا اک نکا جیہا کم کر دیا جے۔ جسلے ایران وچ جاؤ نا، اوتھے درختاں تے نا تہانوں میرے یار بیلی بیٹھے ہوئے ملن گے۔ تے اوہناں نوں بس میرا ایہہ پیغام دیا جے کہ آپ تاں تسی ایتھے کھلیاں فضاواں چ پھردے جے، تے تہاڈا جیہڑا بیلی اے نا، پنجرے چ بند قیدی بنیا بیٹھا اے۔ سوداگر نے اوہدی گل سنی نا تے کہندا، "ٹھیک اے، میں تیری گل تیرے بیلیاں تیکر اپڑا دیاں گا۔" اوہ نا پہنچیا اوتھے، ساریاں جوگے تحفے تحائف لے تے اوہنوں طوطے دی وی گل یاد آ گئی۔ اک درخت دے کولوں لنگھیا تے اوتھے بیٹھے ہوئے سن طوطے۔ اوہناں نوں آہندا بئی یار، تہاڈے اک بیلی دا پیغام اے جیہڑا میرے کولوں قید اے۔ اوہ آہندا سی کہ میرا نا سلام دعا دیویں، تے نالے آہندا سی بئی تسی آپ تاں ایتھے کھلیاں فضاواں وچ اڈدے جے تے میں ایتھے قیدی آں۔ اوہ نا سوداگر دی گل اک طوطے نے سنی نا، تے اوہ تاں نا پھڑک کے ڈگ پیا تے ڈگدیاں سار ای مر گیا۔ سوداگر وچارا بڑا حیران ہویا، پریشان ہویا بئی میری گل ایہنے ایڈی دل تے لے لئی اے، بئی میری گل سندیاں سار ای وچارا ڈگ کے تے مر گیا۔ بڑی اوہنوں پریشانی جیہی ہوئی۔ خیر، اوہنے اوہنوں اوتھے چھڈیا تے واپس آیا۔ ساریاں نوں اوہناں دے تحفے تحائف دتے تے طوطے نے پچھیا بئی جناب، تسی میرے بیلی نوں پیغام دتا سی میرا؟ تے آکھن لگا، "ہاں یار، پیغام تاں دتا سی، پر جیویں میں تینوں اوہدا سلام دتا تے تیرا پیغام دتا نا، اوہ تاں طوطا اوتھوں درخت توں ڈگیا تے ڈگدیاں سار ای اوہ مر گیا۔ یار، تینوں مینوں ایہہ پیغام دینا ای نہیں چاہیدا سی، ایویں اک طوطے دی جان چلی گئی۔" طوطے نے جسلے سوداگر دی ایہہ گل سنی نا، تے اوہ وی نا پنجرے چ پھڑکن لگ پیا تے پھڑک پھڑک کے نا اوہ وی مر گیا۔ جیہڑا سوداگر اے، اوہ ہور پریشان ہو گیا۔ اوہ آہندا، اگے اک طوطے دی جان چلی گئی سی تے ہن ایہہ میرے کول طوطا سی تے میری گل سن کے ایہہ وی مر گیا اے۔ ایہہ کی ہو گیا اے؟ بہرحال، اوہنوں دکھ تے بڑا، پر اوہنے طوطے نوں پنجرے چوں کڈھیا تے چلا کے باہر سٹ دتا۔ اوہ تھوڑی کو دیر لنگھی نا، تے اوہ جیہڑے طوطے نوں سوداگر نے چلا کے باہر سٹیا سی نا، اوہ نا صحیح ہو کے بہہ گیا۔ تے سوداگر اوہنوں ویکھ کے نا بڑا حیران ہویا۔ آہندا، "یار، ایہہ کی اے؟" آہندا، "جناب، اوہ جیہڑے طوطے نوں تسی میرا پیغام دتا سی نا، اوہ مریا نہیں سی۔ اوہنے مینوں پنجرے وچوں چھٹن دا ول دسیا اے، بئی پنجرے وچوں انج چھٹی دا اے۔" گل تاں تہانوں سمجھ آ گئی ہونی اے۔ زمانہ چلاکی دا اے تے چلاکی توں بغیر بندہ ترقی نہیں کر سکدا۔ کمنٹ چ لازمی دسیا جے کہ ایہہ گل واقعی سچ اے۔